نعرہ حیدری، نعرہ تحقیق، خطیب پاکستان حضرت علامہ حافظ مشتاق احمد صاحب سلطانی، نعرہ سلطانیہ۔ پانی ویسے بالعالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بارگاہ مصطفیٰ علیہ السلام درود و سلام پیش کرنے کے بعد خالق ارض و سماوات نے اس آیہ کریمہ دے اندر ارشاد فرمایا ان الذین یؤذون اللہ ورسولہ، فرمایا بے شک جڑے لوگ دکھ دیندے نے اللہ تے اللہ دے رسول نو، لعنہم اللہ فی الدنیا والآخرہ، فرمایا انہاں تے دنیا تے بھی لعنت ہے اور آخرت وچ بھی لعنت ہے، وَأَعَدَّ لَهُمْ عَذَابًا مُهِينًا، فرمایا جڑے اللہ تے اللہ دے رسول نو دکھ دین ایذا دین انہاں واسطے خالق نے فرمایا کہ میں دردناک عذاب جڑا نا او بنایا ہے، جس نو ظاہری طور تے کوئی اکھ دیکھ نہیں سکتی۔ عرض کیتی مولا رسول دا دکھ تیرا دکھ ہے، اگر رسول کریم علیہ السلام نو کوئی دکھ دے وے تے تیرا رسول دا دکھ ہی اللہ دا دکھ ہے۔ قرآن پاک نو غور نال ویکھیا جائے تے قرآن دسدا ہے کہ رسول دی ناراضگی اللہ دی ناراضگی ہے، اور رسول کریم صلی اللہ علیہ وسلم دا راضی ہونا یہ اللہ دا راضی ہونا ہے، اور رسول کریم دا دکھ جڑا ہے وہ اللہ دا دکھ ہے۔ تے رب فرماندا جن نے رسول نو دکھ دیتا انہیں مینوں دکھ دیتا، اور نبی کریم علیہ السلام نے فرمایا جن نے میری اہل بیت نو دکھ دیتا انہیں رسول نو دکھ دیتا۔ ان ویکھنا کہ رسول دا دکھ کیڑا ہے، فرمایا جس نے اہل بیت اطہار نو دکھ دیتا انہیں مینوں دکھ دیتا، اور جن نے زارا نو ناراض کیتا انہیں مینوں ناراض کیتا، جن نے علی نو ناراض کیتا انہیں مینوں ناراض کیتا۔ بولیے ذرا 2 منٹ، جن نے علی نو ناراض کیتا انہیں مینوں ناراض کیتا، اور جن نے زارا پاک نو دکھ دیتا انہیں مینوں دکھ دیتا، اور جن نے امام حسن نو دکھ دیتا انہیں مینوں دکھ دیتا، اور جن نے حسین نو دکھ دیتا انہیں
ثابت ہو گیا کہ اہل بیت دا دکھ ہی رسول دا دکھ ہے. فرمایا جڑا اہل بیت اطہار نو تنگ کرے. اور دوسری حدیث میرے اور تواڈے آقا دی، حضور نے فرمایا لوگو میرے مدینے دے رہن والیاں نو تنگ نہ کرو. قیامت تک حضور نے سند دے دیتی. میں تو انہوں اپنا پریکٹیکل پچھلے سال دا دسنا. میرے نال ساتھی سی، انہیں مدینہ طیباتوں سیب لے. سیب کچھ نارمل سن، انہوں کچھ نہ کیا، لے کے چلے گئے. دوسرے دن واپس آئے، انہیں غصے نال 1 ریال نہ دیتا. تو دوسرے دن واپس آیا تو میں انہوں آکھیا تینوں یہ سمجھ لگی ہے کہ کدے نال سودا کیتے تے کدے نال رینج ہوئے ہیں. انہوں تو اس گل دا نہیں سی پتہ. اللہ دوست سی، مولوی سی، جاندہ بھی سی. میں کہ یہ ویکھے کدے نال طنز کیتی ہے یا کدے نال دکھ کیتا ہے. یہ کتوں دے رہن والا ہے؟ ایک مدینے دے رہن والا ہے. تو میں مصطفیٰ تے ناراض ہوندے نے. اسی تے آئے مصطفیٰ کولا. یقین جانو دوسرے دن آئے ڈاکٹر صاحب تے او بڑے آرام نہ کہن لگا جی اے پیسے میرے کو واپس لے لو. وہ کہن لگا لا میں نہیں لینے. انہیں 3 بار جدو کہا نا لا میں نہیں لینے تو میں کہا ہون گل کر بھائی. انہیں جڑے ویلے پیسے واپس دیتے تیسری بار پھڑائے نا تو کہندا ہے تسی مدینے دے رہن والے ہو نا، ہے نا. تو وہ فوری طور تے کہندا ہے اے دے دے تے سیب ہور لے لے. یعنی میں کول کھڑا، باہر دی بات نہیں. تو حضور علیہ السلام نے فرمایا قیامت تک کے سند دے دیتی کہ میرے مدینے دے رہائشی نال. ہن جڑے لوگ مکے اور مدینے جاندے نے اس اصول نو تے وہ سمجھدے ہی نہیں. اس اصول دا تے انہاں نو پتہ ہی نہیں کہ مدینے وچ رہنا کیویں میں اور مدینے وچ رہائش کس طرح کرنی ہے. تو دوستو حضور علیہ السلام نے فرمایا جڑا میرے مدینے دے رہن والے نو تنگ کرے انہیں مینو تنگ کیتا. اگو تنگ کرن دیا شکلہ نے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ مدینے دے رہن والے تسی اگر تنگ کرو گے تو بظاہر تنگ تے تسا انہاں نو کیتا ہے لیکن میری ناراضگی دا سبب ہوئے گا. ہونے ویکھنا ہے کہ امام علی مقام علیہ السلام ایک تے مدینے دے رہائشی نے، ذرا غور کرنا بول کے، ایک تے مدینے دے رہائشی نے اور دوسرا خون رسول ہے. تے جڑا پھر حسین نو تنگ کرے او تے نبی دی ناراضگی دا سبب ہے یا نہیں ہے؟ اگر آج کوئی آدمی اٹھ کے آکھے کہ میں یزید دی حمایت کرنا یا میں یزید دی عظمت نو بیان کرنا تو میں کوئی جملہ عرض کرنا ہونا کہ خداوند تعالی قیامت نو تو اڈے لوگاں دا عشر یزید نہ کر چھڑے، ساڑھا عشر حسین نہ کر چھڑے. بس لمبی چوڑی بات ہی کوئی نہیں کہ اللہ کریم قیامت دے میدان دے اندر تو اڈا حشر جڑا ہے او یزید نال کر چھڑے تے ساڑھا عشر حسین نال کر چھڑے. تے جے دو طرح نانے نو آکھے گا نانا جی اے میرے درد وچ رون والے نے، ہاں اے میری محبت وچ رہن والے لوگ نے، تے پھر ستے ہی خیرہ نے جی دی سفارش حسین ابن علی کر دے وے یا جی دی سفارش امام حسن علیہ السلام کر دیں اور یا جی دی سفارش حضرت سیدہ طیبہ حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا جی دی سفارش کر دیں. ایمانداری نے دسو حضرت حلیمہ دی بیٹی شیمہ کسی جنگ وچ قیدی ہوئیاں تو انہیں قیدی کرنے والے نے آکھیا کہ اسی تو انہوں کھڑنا چاہنے ہیں. وہ بڑے آرام نہ پوچھ دی کتھے کھڑنا جے؟ انہیں آکھیا محمد بن عبداللہ کول تو انہوں کھڑنا ہے. وہ بڑے آرام نہ کہہ دیئے لے چلو تے میرا ویر ہے.
لے چلو وہ تے میرا ویر ہے. قیدیاں جنہ قیدی کیتا سی وہ حیران ہو گئے کہ تیرا بی بی ویر محمد عربی تیرا ویر. جدو سامنے پیش ہوئی نا تے حضور نے ویکھیا یہ تو شیم ہے. آپ نے مسند بھی دیتی. فرمایا کیویں آئی ہیں؟ عرض کیتی حضور پڑھ کے لے آئے نے اسی قیدیاں. تے انہاں پوچھیا تے میں کہ لے چلو جم جم کھڑو تے میرا ویر ہے. حضور نے فرمایا قبیلہ بھی چھڑ دیو تے ان بھی چھڑ دیو. تے او بڑے ادب نہ کہہ دیے آقا اگر آکھو تے میں ویر ہون دا ثبوت تانوں پیش کر دیاں. نبی کریم نے فرمایا شیما تیرے کل کیڑا ثبوت ہے؟ عرض کیتی آقا تانوں کھڑاندیاں میں موڈے نہ لایا تے تواڈے دند جڑے سن نا او میرے موڈے وچ کھب گئے. کملی والے آجے بھی نشان ہے وے جانا تے میں نشان بخا دے دیا صلی اللہ علیہ وآلہ وسلم. ثابت ہو گیا کہ نسبت اور تعلق یہ بڑا بلند ہوتا ہے نا, بڑا بلند ہوتا ہے. امام علی مقام فرماتے نے اپنا سودا بیچ کر بازار سونا کر گئے. اپنا سودا بیچ کر بازار سونا کر گئے. اپنا سودا بیچ کر بازار سونا کر گئے. کون سی بستی بسائی تاجران اہل بیت. کون سی بستی بسائی تاجران اہل بیت. پھر کس شکی کی ہے حکومت ہائے کیا اندھیر ہے. کس شکی کی ہے حکومت ہائے کیا اندھیر ہے. دن دہاڑے لٹ رہا ہے کاروان اہل بیت. امام علی مقام فرماندے نے یہ کہ بات دیگرے میں ایک ایک کر کے او دی رضا دی خاطر پیش کردہ گیا. توجہ ایک ایک کر کے رفقا ساتھی پھر اولاد ایک ایک کر کے میں وے اللہ دی بارگاہ اندر پیش کردہ گیا. آپ فرماتے نے میرے کن میں چوار رہی میں خیام تو بار کھلوتا ہویا. اللہ دی رضا دا رنگ پیا ویکھنا. ادھر بھی لاشاں نے میں اللہ دی رضا دا رنگ پیا ویکھنا وا. جدا ترجمہ میرے مرشد کامل عارفہ دے سلطان ڈاکٹر اصغر صاحب حضرت سخی سلطان بہو ارشاد فرما دے لے عشق حقیقی اے سو یو جان جنا قتل مشوق دے آئے مننے عشق حقیقی اے سو یو جان جنا قتل مشوق دے آئے مننے مکھ نہ موڑل تے عشق نہ چھوڑل پاویں سے تلواراں کھنے جت ول ویکھن دس راز مہیدہ پھر جاون سے بلنے سچا عشق حسین علی دا میرا کامل باہو سچا عشق
عشق حسین علی دا میرا کامل باہو سچا عشق حسین علی دا میرا کامل باہو سر دے وے تراز نہ پنے امام علی مقام علیہ السلام فرماندن میں خیمے تو باہر کھڑا ہوا میرے کن میں آواز آئی شہزادی آئی اندر آویں شہزادی آئی اندر آویں دوستو جدو غم دیاں بہاراں غم دیاں لہراں جاری ہون انسان کتنا بھی صابر ہوئے او دی تباہ مالک نہ لگی ہوندی ہے حسین پترانو چکے کہتے ہیں مولا راضی ہے میرے اعمال کا راضی ہے ان اللہ یامرکو ان تعد الامانت الى اہلہا یا اللہ امانتاں تے تیریاں ہی نے تیرا دتا ہی میں تیرے تو وار چھڑیا مال کائے تے تیریاں امانتاں نے جڑیاں تو واپس لینیاں نے تیرا دتا ہی تیرے تو وار چھڑیا تیرے سر کیڑا میں احسان کیتا تیرا دتا ہویا میں تیری بارگاہ دی اندر پیش کر رہا ہوں ان اللہ یامرکم ان تعدوا الامانت الى اہلہا آپ فرماندے نے میرے کنا وچ آواز آئی میں آواز نہیں پہچانی سنو دوستو ایمان تازہ ہو جائے گا روح دی معراج ہو جائے گی امام فرماندے نے اچانک میرے کنا وچ آواز آئی شہزادیا تینو ماں دی چٹھی چادر دا واسطہ تینو ماں دی چٹھی چادر دا واسطہ ذرا اندر آویں حسین فرماندے نے مینوں خیال آیا کون جڑا میری ماں دا واسطہ پاندا پیا ماں ورگی دنیا تے ٹھنڈی چھا نہیں امام علی مقام فرماندے نے جڑے ویلے ماں دا نام لیا گیا میں فوراً اندر گیا ویکھیا شہر بانو خیمے دی اوٹ وچ کھلوتی ہوئی ہے میں پوچھیا تو آواز دیتی ہے ہاں سرکار میں آواز دیتی ہے فرمایا میں تیری آواز نہیں پہچان سکیا دوجی باری بھی تو آواز دیتی ہے میں تیری آواز نہیں پہچان سکیا آپ فرماندے نے ماں دا نا کنے لے آئے عرض کیتی حضور او زینب کھلوتی ہوئی ہے او دے کلو پوچھ لو حسین جدو زینب سلام اللہ علیہا دے کول گیا تے ویر پین نل گل کردہ پینے خیری پین نے کوئی گل کیتی ہے ویرا یو اکبر پیا ہوئے میں سوال نہیں کیتا او قاسم پیا ہوئے میں سوال نہیں کیتا او محمد پیا ہوئے میں سوال نہیں کیتا او میری جوڑی پئی ہوئی میں کوئی سوال نہیں کیتا او بیکھ لے خیمے وچ 6 مہینے دا اصغر او تڑپ دا پیا کسے کلو ویکھیا نہیں جاندا 6 مہینے دا اصغر پترے جڑا پیاس نال بلک دا پیا جاوے ویرا انو چک کے لے جا میرے کلوں اصغر ویکھیا نہیں جاندا امام حسین نے فرمایا پین ذرا دھیان نال میری گل سن لے مینوں رب نے طاقتاں تے بڑیاں دتیاں ہویاں نے پر قادر دے ہاتھ ڈور اساڑی باہو جو رکھے تیوں رہیے پین مت نہ سمجھی کہ منو اللہ نے طاقت کوئی نہیں دیتی ہوئی میں صرف اور صرف او دی رضا دے ترکڑ تے کھلوتا ہوا ایک گل یاد رکھنا جدو مومن رضا دے ترکڑ تے کھلو جائے
پھر نہیں ہوئیندہ قتل ہونا پیا میں تڑفنا پیا نہیں اور آزاد ترکر تو پیچھا نہیں ہٹدا راضی رضا تے رہنا بڑا ہی محالے چکی آئے پار پارا فاطمہ دے لالے سرکب سبحان اللہ چکیا راضی رضا تے رہنا بڑائی محالے چکیا یہ پار پارا فاطمہ دلالے امام علی مقام فرمان دینے لیا پین میں تیرے کہن دے اتے چک لینا سید نے انج پتر نو چکیا ویکھو نظریہ کیے سید نے انجن پتر نو چکیا حافظ صاحب چکیا آسمان وال نظر کی تھی مولا جڑے جا سک دے سن میں ٹور دا ریاواں جڑے جا سک دے سن میں ٹور دا ریاواں جڑا جا نہیں سکدا میں لے کے اون لگاواں امام علی مقام نے پتر نو چکیا اسگر دی ماں کہندی ہے میرے سر دے تاج ذرا جاندی واری منو پتر دیو میں اس پتر نہ لاڈ کر لواں ہن ماں دا لاڈ کربلا دے ٹبے تے ویکھو ماں نے سینے نہ لایا منہ چمیا سینے نہ لا کے فرمایا وے کربلا دے تریائے پترا ذرا اکھاں کھول کے دکھی ماں نل گلتے کر اسگر نے اکھاں کھول کے عرض کی تھی اماں میں تے گئی بڑا پیاسا واں میرے نال کیڑیاں گلاں کرنا چاہنیے وے پترا عباس نے بازو قلم کرا کے ہوکا نہیں ماریا اکبر نے سینے وچ پھٹ کھا کے ہوکا نہیں ماریا اون محمد نے نیزیات ٹنگی کے ہوکا نہیں ماریا وے تو 6 مہینے دائے کدرے قبرہ نہ جاوی اکھا وچ اکھا پا کے عرض کی تھی اماں او بھی حسین دے پتر سن میں بھی حسین دا پتر قضا ابے دی بن کے آئے گی گلا کڑ کے تیر میں کھا لواں قیامت تک پردیشنا پہنا یاد کرنگیاں کسے دے دکھی پتر نے فرات دے کنڈے تے پانی پیتا میرے پیرے باہو او دا نقشہ بیان فرماند نے جے کر دین اے علم وچ ہوندا تے سر نے دے کیوں چڑھ دے 18,000 جو عالم آہا اگے حسین دے مر دے جے او مل دے او بیت رسولی پھر پانی بند کیوں کر دے جے او من دے بیت رسولی پھر پانی بند کیوں کر دے جے او کر دے ملاحظہ نبی سرور دا تے خیمے تمبو کیوں سڑ دے دیل سلامت انادا میرا کامل باہو جڑے سر قربانی کر دے کامل دیل انادا میرا
میرا کامل باہو جڑے سر قربانی کر دے سید نے جڑے ویلے لخت جگر نو اٹھا کے فرات دے کنارے وال جا رہے نے جا کے آپ نے فرمایا یزیدیو تہاڈی جنگ تے میرے نالے تہاڈا تصادم تے میرے نالے تہاڈا جھگڑا تے میرے نالے ایس بچے نو پانی دا کھٹ دے دیو میں اتمام حجت دی خاطر لے کے آیا وہاں ظالم نے کیا حرملہ تیر کمان وچ پا انج دا پانی پلا تاکہ پردے سن پھیڑا یاد کرل کسے فرات دے کنڈے تے پانی پیتا جڑے والے دوستو کیڑی گل کران تیر کمان وچ پایا مارنا چاہیا ہاتھ لرزا کھا گیا مارنا چاہیا ہاتھ لرزا کھا گیا تری جیواری کہندہ ہے حرملہ تو تے بڑا تیر انداز ہے تیرا ہاتھ کمدہ کیوں ہے کہن لگا کی کران او خیمے میں ایک چھوٹی جی بچی ہے جڑی چیخ مار کے کہندی ہے میرا اکبر لے کے نہیں رجے میرا قاسم لے کے نہیں رجے میرا چاچا عباس لے کے نہیں رجے انہوں کچھ نہ آکھیا جے اے دیاں اڈیکاں تے مدینے بھی ہو رہیاں نے سب پردیسی وطنی آئے تو بھی اکبر موڑ مہارا وعدہ کر کے وسر گیاں وے امڑی جایا میریاں پرت نہ لئی ای سارا اس ویلے او بچی کہندی کی ہے مارن والے ہو میرا سارا باغ لے لیا دے ایدیاں اڈیکاں ہو رہیاں نے اور کیسا سما ہوئے گا تے ادھروں آواز آئی اجے نہ ماری تیر ویرنو اے حرمل بے دینا نالے ویر پردیسن سگرادا نالے ویر سکینہ ڈاکٹر صاحب کیڑا عرض کرام سید پتر دے حلق وچ تیر وجہ جدو خون دا فوارہ نکلیا سید نے آکھیا آسمان والکھلا آواز آئیے دا خون نہ کلی قیامت تک بارش نہیں ہون لگی سید نے پھر زمین والے ارادہ کیتا زمین چوئے آواز آئی سید فرماندہ انکار آسمان کو راضی زمین نہیں اصغر تمہارے خون کا ٹھکانہ کہیں نہیں اگر رات نہ وہ راوی انجوی کہتا ہے سید نے پتر دا خون اپنی پیشانی تے مڑ لیا مل کے فرمایا لے مال کا اجے بھی راضی ہے کہ نہیں راضی شالا مسافر کوئی نہ تھی وے تے ککھ جنا تو بھارے ہوں تاڑی مار اڑانا باہو اسیا پہ اڈن ہارے ہوں سید جڑے ویلے پتر نو اتھاں تے لے کے انج خیمے وال ٹرے آیا ہوں دے ویکھیا ایک ناکا سوار آیا آکے حسین نال سلام لیا آکے کہن لگا میں مدینے والے حسین نو ملنا چاہنا میں مدینے والے حسین نو ملنا چاہنا آپ نے فرمایا میں ہے تے مدینے والا ہیا اج بنو مدینے والا حسین نہ آیا کھو میں تے کربلا والا حسین اے زمین کربلا تیرے نصیبانو سلام تیرے اتے ستے ہوئے سبنا شہیدانو سلام جس دے وچ زینب نے آ لاشا تے باجا ماریا اس اتھرو ڈول دی شام غریبانو سلام
امام علی مقام علیہ السلام پتر نو اپنے ہاتھ تے اٹھا کے خیمے والا آ رہے نے. رستے دے اندر ایک ناقہ سوار ملیا. وہ ناقہ سوار سلام لے کے کہندے میں مدینے والے حسین نو ملنا چاہنا ہوں. ہاتھ خونوں خون نے, چہرے دی کفیت ڈھکسا تبدیل ہے. او ویکھ کے حیرت زدہ ہویا, فرمایا ہے تے میں مدینے والا یا اج میں کربلا والا حسین. آپ نے فرمایا کیویں آئے؟ عرض کیتی حضور رکا پڑھ لو, میں روزہ رسول تو جا رہا سا. ویکھیا ایک خاتون بیٹھ کے دھاڑا مار یہ کہہ دیے نانا اکبر نہیں آیا, نانا قاسم نہیں آیا, نانا میرا ابا حسین بھی نہیں آیا, میرا ویر اصغر بھی نہیں آیا. میں اگاں ہو کے اس خاتون دے سر پہ ہاتھ رکھنا چاہیا. وہ کہہ دیے پرا ہو کے کھلو, میں فاطمہ دی بیٹی ہوں. پرا ہو کے کھلو, میں زارا دی بیٹی ہوں. حضور میں پرا ہو کے کھلو گیا. انہیں آکھا چلیا کتھے میں؟ انہیں آکھا کربلا چلیا وہاں, میرا رکا لے جا. مسلمانوں غور کرو, امام نے فرمایا میری تھی دیا قاصدہ لوکاں دیا تھیاں دے قاصد ہوندے نے, ماپے بڑا کچھ دیندے نے. اج میں تینوں پانی بھی نہیں پوچھ سکدا, اج میں تینوں روٹی بھی نہیں پوچھ سکدا. میں اس ویلے غریب الوطن, میں مسافر, میں سید, اسی راہگیراں نوں بھی پانی پلان دے رہے ہیں. اگر تو میری بیٹی دا قاصد بن کے آیا ہے تے جا, چلا جا, میں قیامت نو سفارش کر دیواں گا. انہوں ٹور کے حسین نے پتر دے منہ تو کپڑا لایا, لا کے فرمایا لے پترا تیری بہن دا او سلام آیا ہی, تیری بہن دا او سلام آیا ہے. سودا سی دعائیں عاشقاں دا, پہ دین دی قیمت سہ گئی, اد قیمت ویر ادا کیتی, اد بھین نو پھرنی پہ گئی. شام والا بازار جو آیا تن تار کے زینب لے گئی. امام نے بیٹے نو سینے نہ لا کے خیام وچ لیاندا. فرمایا لے اصغر دی ماں, میرے مالک نے ننہ بھی قبول کر لیا. ننی سی قبر کھود کے اصغر کو گھاڑ کر, حسین اٹھ کھڑے ہوئے دامن کو جھاڑ کر, میرے مولا جو کچھ میرے کل ہے سی میں آج تیری بارگاہ وچ پیش کر دیتا ہے. پھر سید آپ تیار ہویا. مسلمانوں سید آپ تیار ہویا. اے سکینہ جی دی عمر چھوٹی جائیے, والد نو کپڑے پاندیاں ویکھیا تے دل وچ خیال آیا میرا ابا بھی چلیا. تن میں ایک روایت سناواں کلیجہ پھٹ جائے گا. تیاں تیاں ہی ہوندیاں نے, تیاں تیاں ہی ہوندیاں نے. ہے بیٹی نے دوڑ کے خیمے دی اوٹ وچوں باپ دا جوڑا چکیا, چک کے جوڑا امام حسین دے گے رکھ کے عرض کی تھی ابا جی پردیس وچ میں آئی نوکری دے سکوں, میں ہور تواڈے نال تیاں لئی پردیس بے بابل, تیاں لئی پردے آئے بے بابل, تے پتران لئی جگیراں چپ رہنا منہ کچھ نہ کہنا. اتھیاں دیاں تقدیر آخری واری پین دے سر تے حسین نے آفجی ہاتھ رکھیا.
فرمایا پینے ذرا ہوش نہ گل سن صابر دی تھی ہے صابر دی بیٹی ہے کدھر ڈول نہ جائیں عرض کی تھی ویرا کوئی فکر نہ کر جدو حسین نے رکاب وچ قدم رکھیا سید نو خیال آیا جد معراج نبی نو ہویا جبریل براق تھمایا جد بابا والخیبر چلیا نبی پاک نے آپ چڑھایا اج کوئی نہیں چاڑن والا رہیا جدو وار حسین دا آیا پابر کا بی بی زینب بولی لیوے چڑھ امڑی دیا جایا اج میں تنو ودیا کرنیاں امام نے آخری خطبہ کربلا دی دھرتی دیتا مختصر یزیدیاں آکھیا حسین اج خطبہ دین دی لوڑ نہیں ہنوی جھک جا آپ نے فرمایا اے پیشانی یا رب دی بارگاہ وچ جھکے گی یا دین دے واسطے جھکے گی ہر شے میں قربان کر چھڑیے ہن چھکن والی تے گلی کوئی نہیں امام علی مقام دے وجود طیب تے تیران دیاں بارشاں تلواراں دیاں بارشاں بھکھا تے پیاسا سید ہون دے باوجود انہوں نے آکھے سید دا کھیرا پاؤ کھیرا پا کے آخری ظالم نے نیزہ ماریا جڑا زیرے ناف ڈگا اس ویلے سید نو خیال آیا اکبر ڈگا تے میں چکیا قاسم ڈگا تے میں چکیا باطن وچوں آواز آئی آؤ میرے لجپال وے پترا تے میں چک لواں وچ جھولی شالا جان جہنم سارے جنہ لاش مٹی وچ رولی جڑے ویلے سواری اثر دا ٹائم قریب مغرب دے سواری خالی گئی زینب فرماندی نے میں سواری والوے کے کنیا سوار کتھے ہی سواری والوے کے کنیا سوار کتھے ہی سواری خاموش فرمایا وے سوار کتھے ہی زینب کہندی نے میں اٹھ کے زین العابدین دے خیمے وچ گئی میرا پتر بیماری دی حالت وچ لیٹیا بھی ہے میں ہاتھ مار کے کہنی عابد بچڑا ہوش کر تیرا ابا بھی شہید ہو گیا ہے ہن اسی پردیسی رہ گئے وے پترا ہوش کر زین العابدین نے ہوش کی تھی پھپھی کی گالے تیرا ابا بھی شہید ہو گیا ہے مسلمانوں غور کرو 10 دا دینے تے رات 11 دیئے زینب کدی اکبر دا منہ چمے کدی قاسم دا منہ چمے یار ایک میت ہوئے تے ستا نہیں جاندہ تے جدے گھر وچ 72 میتاں ہون جڑیاں اکھی پی ویکھ دیا نے کدی اکبر دا منہ چمے کدی قاسم دا منہ چمے کدی انہوں محمد دا منہ چمے تے آپ فرمانی نے منو سکینہ نظر نہیں پئی آؤندی میں آواز دیتی تھی یہ کدھر گئی ہے فرمانی نے میدان وچ ٹردی جدو میں اپنے ویر دی لاش تے گئی ہاں تے ویکھیا سکینہ پیو دے سینے تے لیٹی پئی ہے تے کہندی ہے ابا جی تیاں نال انج نہیں کریدا پھڑ کے لاشا بابل والا کر دی عرض سکینہ اٹھو ابا جی چھیتی چلیے آیا جے شہر مدینہ ادھروں پہن زینب ویر دی لاش نو پھڑ کے لاش ویری ویر دی زینب لا سینے نال کھٹ دی کیڑی گلے رس گیا ویرن کدی انج پریت نہیں ٹوٹ دی رات جویں سیدزادی نے گزاری فرماندی نے ویکھے ایک ناکا سوار آیا ٹرے آیا ہوندے
زینب آواز دے کے کہندی وے آن والے ذرا ہوش نہ لاوی ایتھے 3 دناں دے سید رہائے پے ہوئے نے او گھوڑیاں دیا ٹاپاں نہ لاشاں روندیاں گئیاں نے ذرا ہوش نہ لگے آویں انہیں کوئی گل نہیں سنی زینب کہندی نے میں کہنی ہوش نہ لا انہیں نقاب چکے فرمایا تُد غریب دا نانا بچڑی میں تے تیرا پیرا ویکھن آیا اج ذرا علی بن کے خلی بن کے راتاں گزاری اگو سفر کری اگو ڈولی نہ آپ فرمانیاں نے وڈے ویلے دن چڑھیا ساڑھے کناں میں آوازاں ہون لگ پئیاں انہاں نو قیدی کر لو جڑے ساری زندگی قیداں نو چھڑان دے رہے قیدیاں نو چھڑان دے رہے آج جو خود قیدی ہو کے جا رہے نے سیدہ سکینہ پھپھی دے پیرہ نو چمڑ گئی عرض کیتی پھپھی اماں اگر انہاں سانو قیدی کرنا ہے تے انہاں نو آکھو ویرہ دیاں لاشاں تو لے چلو میرے دوستو سر ونڈے گئے کسے نو 12 کسے نو 9 سر مختلف قبیلیاں نو دتے گئے جڑے ویلے قیدی قافلہ کربلا دی ترتی تو ٹریا اگے زین العابدین ڈگ پیا سید قیدیے ڈگا زینب نے انج ہاتھ دی سایا کر کے کہندے نے صابر دا پترا یوش کر ڈگی دا نہیں عرض کیتی پھپھی اماں میرے ورگا صابر ماں نہیں جنم دے گی میں اگے ویکھنا تے مینوں بابل دا سر پیا نظر آوندے پراواں دے سر پہ نظر آوندے نے پچھے ویکھنا وا پھپھی تو نظر آ رہی ہے سکینہ جد دوڑ کے مینوں کہندی ہے ویر ابا نہیں بولدا اکبر نہیں میرے نال بولدا پھپھی اماں میرے ورگا کو صابر دنیا تے ہوئے گا نہ یزید کا وہ ستم رہا نہ زیاد کی وہ جفا رہی رہا تو نام حسین کا جسے زندہ کرتی ہے کربلا رستے دی اندر پادریاں نو ایمان دین دے گئے کلمہ پڑھان دے گئے یا یہودی کہندے میں مکان دی چھت تے چڑھیا ہویا ویکھیا سر ٹنگیا ہویا ہے لب پہ ہل دینے قرآن دی آواز آ رہی ہے قرآن پڑھیا جا رہا ہے ممبر پہ ہر ایک نے قرآن سنایا مگر نیزے پہ کس نے پڑھا حسین تیرے بغیر نیزے تے حسین پاک تو بغیر کسے قرآن نہیں پڑھیا میرے دوستو سیدہ فرمانی نے دربار ابن زیاد پھر دربار یزید دی اندر پھر میں مدینہ طیبہ لٹیا پٹیا قافلہ لے کے حاضر ہوئیاں امام زین العابدین ساری زندگی پھر خلوت وچا اپنے وقت گزاریا زمانہ گزر گیا ہے اج بھی حسین بولو اج بھی حسین ہی ہے اور یزید ہی ہے انہاں پاکاں لوکاں دا ذکر سنیا جے ایک مائی صاحبہ ہوتے بڑے پریشان نے